ومولانا محمد صلی اللہ علیہ وسلم عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا اللهم صل على سيدنا محمد صلى الله عليه وسلم وعلى آل سيدنا محمد بعدد من صلى وصام كذلك على جميع الأنبياء والمرسلين وعلى الملائكة المقربين وعلى عباد الله الصالحين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الذين قالوا ربنا الله ثم استقاموا فلا خوف عليهم ولا هم يحزنون آمنت بالله صدق الله العظيم اسلام کی عظمت کے مینارے ہیں صحابہ اسلام ہے دریا تو کنارے ہیں صحابہ اسلام کی عظمت کے مینارے ہیں صحابہ اسلام ہے دریا تو کنارے ہیں صحابہ اگر چاند ہے آقا تو ستارے ہیں صحابہ واللہ ہمیں جان سے پیارے ہیں صحابہ ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی وحدائی یکتائی اللہ رب العالمین دی بابرکت ذات واسطے خاص انگنت لا تعداد درود و سلام سید کونین امام الحرمین تساں اور میرے پیر و مرشد خاتم النبیین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دے ہون میرے دوستو بھائیو بزرگو پردے اندر بیٹھ کے سننے والی عزت دے لائق احترام دے لائق اسلامی روحانی پردہ نشین میری ماؤں اور بہنوں اللہ وحدہ لا شریک دا بہت بڑا احسان ہے جس اللہ تعالیٰ نے دنیا دی بھیڑ اندروں نکال کے اس پاک اور مقدس محفل مجلس اندر بیٹھ کے اپنے وقت نو قیمتی بنام دی توفیق نصیب فرمائی دعا ہے اللہ تعالیٰ جنہ بھائیاں نے اس بزم نو سجایا ایدے اندر تعاون کیتا حصہ پایا کھانا تیار کیتا اشتہار بنوائے اشتہار لگائے اور پوری محنت کیتی اللہ تعالیٰ سارے بھائیاں دی دنیا بھی سونی بنائے تے آخرت بھی سونی بنائے انشاءاللہ میرے بعد میری جماعت دے مایا ناز خطیب برادر مکرم بلبل قرآن وادی شری بیان خطیب اسلام حضرت مولانا محمد ہارون یاسر صاحب بڑا ہی جاندار شاندار اور مدلل خطاب فرمان والے نے اللہ تعالیٰ بگوی صاحب دے علم اندر عمر اندر عمل اندر برکت فرمائے
آواز اندر انداز اندر اللہ مزید نکھار پیدا فرمائے۔ اے بڑی گالے وہ پہلے کرسی دے بیٹھے سن، ایک بار ایک جگہ تے میں بیان کر لگا جے شروع ہی کیتا ہے تے مولانا یاسین بلوچ صاحب آگے انہوں نے کھڑا ہو جا کاکا میں کرنا ہے، میں جی ٹھیک ہے تسی انہوں بڑے ہو۔ تے میرے بھائی جان بگوی صاحب اللہ تعالیٰ انہاں دی محبت قبول فرمائے اور اللہ انہوں مکے مدینے دی پھر حاضری نصیب فرمائے۔ یا اللہ جنہ آمین آکھیے انہوں نے بھی حاضری نصیب فرمائے، جنہ کنجوساں جی بھی نہیں آکھی انہوں نے بھی لے جا۔ توجہ، قرآن مجید اندر اللہ تعالیٰ نے اس بات دا ذکر فرمایا جنہ لوگاں نے آکھیا ساڈا رب اللہ، پھر او دے تے قائم ہو گئے، پھر ڈولے نہیں سجے کھبے نہیں ویکھیا، مصیبتاں آئیاں پریشانیاں آئیاں دکھ آئے غم آئے سب کچھ برداشت کیتا مگر ثم استقاموا قائم رہے۔ فرمایا فلا خوف علیہم ولا هم يحزنون، پھر انہوں نے کسی قسم دا غم بھی نہیں ہوئے گا، ڈر بھی نہیں ہوئے گا، پریشانی بھی نہیں ہوئے گی۔ صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین ساڑھے واسطے آئیڈیل نے، نمونہ نے، انہوں نے اسلام دی خاطر اپنا تن من دھن قربان کیتا۔ صحابہ کرام دی وجہ تو اللہ دا دین ساڑھے تک پہنچیا، اللہ دا قرآن مکمل ساڑھے تک پہنچیا، پیغمبر دا فرمان ساڑھے تک پہنچیا۔ اللہ تعالیٰ پیغمبر دے اصحاب دے طریقے دے مطابق زندگی گزارن دی توفیق نصیب فرمائے۔ سارے کہہ دو آمین۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا۔ صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نے جدو میرے پیغمبر دا کلمہ پڑھے ہیں نا پھر بڑیاں مصیبتاں آئیاں نے، بڑیاں پریشانیاں دا سامنا کرنا پیا۔ صحابہ کرام نے سب کچھ برداشت کر لیا وے مگر نبی پاک دا ساتھ نہیں چھوڑیا، میرے پیغمبر دے نال دغا نہیں کیتا، میرے پیغمبر دے نال بے وفائیاں نے کیتیاں۔ اے مکہ مکرمہ دے اندر ایک جوان ہے، توجہ کرنا غار کرنا، اے دے بارے اندر بیان کر دینے۔ مکہ دا شہزادہ وے، حسن دے لحاظ نال بھی بڑا سونا، قدو قامت دے لحاظ نال بھی بڑا سونا، گفتگو دے لحاظ نال بھی بڑا سونا، لمبیاں لمبیاں زلفاں رکھیاں نے۔ اے مکے دے اندر اے دی ماں بڑی امیر ہے، امیر کرانے دا پتر ہے، نازو نیم دے نال پلیا ہویا وے۔ اے جناب نا جدو بھی مکے دے بداران دے اندر نکلیا کردہ اے دا ایسا لباس جڑا ایک وار پہننا دوبارہ نہ پہننا، خوشبوہاں الگ الگ لگانیاں تے لوگ دیکھیا کردے سن کون جا رہے آوے، اے لمبیاں زلفاں والا اے مصعب بن عمیر جا رہے آوے۔ اے نوجوانو او جڑا شہانہ زندگی گزارن والا جدو میرے نبی دا کلمہ پڑھے ہیں نا پھر مانو پتہ چل گیا، سب کچھ واپس لے لیا، اے سونا لباس بھی واپس لے لیا، اے خوشبویاں بھی واپس لے لیا، او جڑیاں بگیاں تے سوار ہویا کر دے سن او سواریاں بھی واپس لے لیا، او جڑے نال پہرے دار ہویا کر دے سن او پہرے دار بھی واپس لے لے۔ کمرے دے اندر بند کر دیتا، مصیبتاں دا سامنا کرنا شروع ہو گئے۔ وقت گزر دیاں جدو میرے پیغمبر نے حبشہ دی طرف اجازت دیتی نہ ہجرت دی، حضرت مصعب بن عمیر حبشہ چلے گئے، پھر واپس آئے نے نا، پھر میرے پیغمبر نے مدینے بھیجے آوے۔ اے مدینے دے اندر اسلام دا پہلا قاصد حضرت مصعب بن عمیر۔ اے نوجوانوں سویا سلدیوں نوجوانوں اردا گردو آنے والے معظم مانو تے جدو جناب گئے نینا مدینہ منورہ دے اندر، مدینے اندر بڑے بڑے سردارانوں قرآن سنایا، بڑے بڑے چودریانوں قرآن سنایا۔ پھر میرے پیغمبر مدینے اندر آئے، اے جے میرے نبی نے نظرہ ماریاں، او جڑا روزانہ کپڑے تبدیل کرنے والا، او جڑا خوشبوہاں لگا کے چلن والا، اے جے میرے نبی نے نظرہ ماریاں نے حضرت مصعب بن عمیر نے جڑا کرتا پہنے ہیں نا اس کرتے نو ٹانکے لگائے
لگائے نے کانٹیاں دے نال ٹانکے لگائے نے قدماں دے اندر جوتا کوئی نہیں جسم تے گرد و غبار میرے نبی فرماتے نے مصعب او مکے والی زندگی تے تینوں یاد آندی ہوئے گی او شانہ وقت یاد آندہ ہوئے گا عرض کردے نے سونے ایسی زندگی نو کی کرنا جڑی زندگی کسے کام دی نہ ہوئے او نہ خوشبوواں نو کی کرنا مینوں اللہ دی قسم ہے یہ دے ہاتھ اندر مصعب دی جان ہے اس زندگی دا مزہی الگ ہے جس زندگی اندر رب دا قرآن سنایا جائے جتھے لوگاں نو اسلام دی طرف بلایا جائے پھر انج کر کے زندگی گزاریے اوے نوجوانوں توجہ کرنا جدو مار کے احد دے اندر حضرت مصعب بن عمیر آئے نے تے میرے نبی نے بدر اندر بھی پرچم اسلام دا حضرت مصعب دے ہاتھ اندر پھڑایا وے تے میرے نبی نے احد دے اندر بھی اسلام دا پرچم حضرت مصعب بن عمیر دے ہاتھ اندر پھڑایا وے تے باغیاں نا کافراں نے آ کے حملہ کیتا ایک نے آ کے تلوار ماری انج بازو کٹ گیا جدو پرچم اسلام دا گرن لگ گیا نا دوسرے ہاتھ اندر پرچم پکڑ لیا دوسرے ہاتھ اندر پرچم بلند کیتا ادھر بھی تلوار ماری اے بادو کٹ گیا انج کر کے اس پرچم نو سینے نہ لگا لیا اے گھٹنے زمین تے رکھ لے تے پرچم بلند کر کے کھڑے نے آخر کافرہ نے حملہ کیتا حضرت مصعب بن عمیر شہید ہو گئے نے اے نوجوانوں اگلی گل سننا اے جڑا سونے لباس پہنن والا اے جڑیاں الگ الگ خوشبوواں لگان والا اے جڑا امیر ماں دا پترے آج جدو دفن کرن دیواری آئی ہے نا انج میرے نبی نے نظرہ ماریاں نے آقا فرماتے نے کفن لے آندہ جائے اے جڑا کفن دا کپڑا لے آندہ ہے نا حضرت مصعب بن عمیر دے چہرے تے کر دے آپ دے قدم ننگے ہو جاندے جے قدمہ تے کر دے تے چہرہ ننگا ہو جاندہ صحابہ کرام دیاں کھاں برس گئیوں میرے آقا فرماتے نے واہ مصعب اسلام دی خاطر کنیاں قربانیاں دیتیاں نہیں نوجوانوں میں جڑی بات سمجھانا چاہنا اے او لوگ سن جنہاں نے آکھیا ان الذین قالوا ربنا اللہ جدو کیا ساڑا رب اللہ پھر مصیبتاں آئیاں دکھ آئے پریشانیاں آئیاں سب کچھ برداشت کیتا مگر اللہ دے دین نو چھوڑیا اللہ ایویں دی استقامت نصیب فرمائے سارے کہہ دو آمین میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دینار محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا کون لے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا پھر قائم ہو گئے اے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پیارے یار حضرت بلال رضی اللہ تعالیٰ نو کئی مرتبہ تسی واقعہ سنے ہیں نا جدو لا الہ الا اللہ دی صدا نو بلند کیتا پھر تماچے مارے نے امیہ نے پھر بھی کئی جا رہے نے لا الہ الا اللہ کہ دے حضرت بلال دے گال اندر سنگل پائے مکہ دے بدار اندر کسیٹ رہنے پھر بھی کئی جا رہے نے لا الہ الا اللہ کہ دے حضرت بلال دے ہاتھ پیر بن دینے سارا دن تتیرے تے سوٹ دینا پھر بھی کئی دیا رہنا لا الہ الا اللہ ایک دن امیہ نے انتہائی کر دیتی ہے انج کر کے انگاریاں دا بستر بنائے آگ دے انگاریاں دا بستر حضرت بلال نو لے کے آگے آکھیا بلال اگر کہیں گا اللہ ایک ہی ہے اللہ احد ان انگاریاں تے لٹا دیتا جائے گا اگر کہیں گا لات منات عزا خدا نے تیری جان بچ جائے گی حضرت بلال کہتے نے اللہ احد کئیاں نے پیران تو پھڑیا کئیاں نے بازوان تو پھڑیا آگ دے بستر تے لٹا دیتا گیا وے سویا اصل دیو نوجوانوں گلاں کرنیاں بڑیاں سوکھیاں نے واقعات بیان کرنے بڑے اوکھے نے اگر بلال دے درب دی سمجھ نہ آوے ایک آگ دا انگارہ چوک کے اپنے ہاتھ دی تلی تے رکھ لینا تے تصور کرنا ایک انگارہ برداشت نہیں ہے تے نبی دے یار دا کیسا ایمان ہوئے گا بلال نو اللہ نے کیسیاں ہمتاں دیتیاں ہونگیاں کہ آگ دے انگاریاں دے بستر تے لیٹے نے تے کئی جا رہے نے اللہ احد حضرت صدیقی اکبر دا گزر ہویا نا امیہ
نے سینے تے بھاری پتھر رکھے بلال اٹھ نہ سکے اگ دے انگارے جلا رہے نے تے جناب صدیق دوڑ دیاں میرے پیغمبر دے کول گئے سونے آج امیہ نے ظلم دی انتہائی کر دیتی ہے تو آٹے یار بلال لو آگ دے بستر تے لٹا دیتا ہوئے انگاریاں تے لٹا دیتا ہوئے میرے پیغمبر دیاں کھم برس گئی آقا فرماتے نے ابو بکر جلدی جا مینوں میرا بلال آزاد چاہی دے مکے اندر بلال دا ہور ہے کون ہے نہ نان کے مکے اندر نہ داد کے مکے اندر نہ پرا مکے اندر نہ قبیلے والے مکے اندر بلال ساڈا اسی بلال دے بلال ساڈا اسی بلال دے حضرت صدیقی اکبر رضی اللہ تعالیٰ عنہ نے جناب بلال نو آزاد کروایا تے اگ دی انگاریاں نال جسم چلسیا ہوئے تے میرے نبی نے سینے نہ لایا حضرت بلال دی ہچکیاں بج گئی آقا فرماتے نے بلال صبر کر آج اوکھے دینے نے اللہ سوکھے دینے بھی لے آئے گا یہ استقامت اختیار کی تھی نا یہ دین تے قائم رہنے اگ دی انگاریاں تے لکھنا برداشت کی تے پھر رب نے شانے دیتا ہوئے کہ تے بیت اللہ دی چھات تے ازانہ کہیں دینے پھر رب نے شانے دیتا ہے سواری میرے نبی دی ہندی لگام بلال پکڑ کے تردہ پھر رب نے شانے عطا کیتا ہوئے وضو میرے نبی نے کرنا ہندہ پانی بلال لے کے ہوندہ پھر رب نے شانے دیتا ہوئے میرے پیغمبر نے عورتہ والا خطبہ دینا تے بلال نو نال لے کے جانا پھر رب نے شانے دیتا ہوئے خیمہ میرے نبی دا ہونا ہوئے تے پیرے دار بلال ہونا پھر رب نے شانے دیتا ہوئے چل دے زمین تے سر اللہ نے قدمہ دی چاپ نو جنت دا ساز بنایا گئے ان الذین قالوا ربنا اللہ جنہ کیا ساڑا رب کون اور بولو کون ثم استقاموا ایدے کہن دے بعد پھر استقامت بھی اختیار کی پھر نسے پجے نہیں اٹھے جاؤ جے بلال قائم رہنے ٹردے زمین تے قدمہ دی چاپ دی آواز کتھے ہوندی ہے تو عید پرست رب نو ایڈا پسند ہے حبشو آئی شان تک لے ڈولیا نہیں ایمان تک لے کعبے تے چڑھ کے اذان تک لے آقا پوچھ دے جنت دے اندر آقا پوچھ دے جنت دے اندر چل دا کونے ہور پیا چل دا ہے او زمین او پر جنتاں دے وچ شور پیا اللہ نالیں جی پیار پائے انگاریاں تے امیہ لٹا آئے گال دے اندر سنگل پائے لوکی پتھر مارن لگ پے لوکی پتھر مارن لگ پے احد اغدیو بول پیا چل دا ہے او زمین او پر جنتاں دے وچ شور پیا اذان پہلی سنان والا اذان پہلی سنان والا وضو نبی نو کران والا ڈاچی نبی دی چران والا اذان پہلی سنان والا وضو نبی نو کران والا ڈاچی نبی دی چران والا حکم مکانے جد بھی کیتا حکم مکانے جد بھی کیتا اے سن کے بلال دوڑ پیا چل دا ہے او زمین او پر جنتاں دے وچ شور پیا بلال سوہنے دا چوکیدارے بلال سوہنے دا چوکیدارے چوکیدارے باوقارے کافران لئی ننگی تلوارے کافران لئی ننگی تلوارے امیہ دے ٹکڑے کر وخائے امیہ دے ٹکڑے کر وخائے جنگ بدر وچ
جوڑ پیا چلدا ہے او زمین او پر جنتاں دے وچ شور پیا دعا کرو اللہ دین تے قائم رہن والا بنائے کہہ دو آمین میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دینا محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا سچ فرمایا مالک کائنات نے محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا میرے محبوب پیغمبر علیہ السلام نے امام کائنات دے صحابہ نے جدو لا الہ الا اللہ پڑھے ہیں نا پھر صحابہ اکرام نے کار نہیں ویکھے پھر صحابہ اکرام نے زار نہیں ویکھے حضرت عبد الرحمن بن عوف نے نا مکے دے بہترین تاجر سن بڑا مال بڑیاں دولتاں نے پر جدو لا الہ الا اللہ دی آواز نو بلند کیتا آزمائشاں دیاں کڑیاں شروع ہو گئیاں سارا مال بھی ختم ہو گیا ساریاں دولتاں بھی مکے والے نے کھو لیا کار بھی چلا گیا زار بھی چلا گیا اگر نہیں گیا تے لا الہ الا اللہ نو نہیں جان دیتا اپنے سینے اندر محفوظ رکھے جدو مدینے میرے نبی نال ملاقات ہوئی آقا فرماتے نے عبد الرحمن کی لے کے آئے سونے سب کچھ لٹا کے آیا وا مگر لا الہ الا اللہ نو بچا کے آیا وا اللہ دی وحدانیت نو بچا کے آیا وا اللہ تعالیٰ تے نبی دی رسالت نو بچا کے آیا وا سب کچھ لٹا کے آیا میرے نبی فرماندے نے بیلیا کچھ نہیں ہو لٹایا تے میرے نبی نے انصاری صحابی دا پرا بنا دیتا تے انصاری نہ لے کے جاندے آندے یار اسلام واسطے سفر کر کے آئے اللہ رب العالمین دی وحدانیت نو بلند کرنے والے آ بیلیا اللہ تعالیٰ دا میرے تے بڑا فضل ہے میریاں دو دکاناں نے ایک دکان تینوں دے دینا وا میرے کار اندر دو بیویاں نے ایک بیوی نو میں طلاق دینا ادھر گزرن دے بعد تو نکاح کر لے تے میرے دو باغ نے ایک باغ میں تینوں دے دینا وا تے حضرت عبد الرحمن بھی اللہ نے بڑا وسیع دل دیتا ہے فرماندے نے بیلی اللہ تینوں راضی رکھے مینوں تو مدینے دے بازار دا راستہ وکھا دے سب کچھ لٹا لیا مگر رب دے دینوں نہیں چھڑیا حضرت عبداللہ بن اسد نے سیدہ ام سلمہ دیکھا ابو سلمہ سب کچھ لٹا کے مدینے پہنچے نے اے نوجوانو عبدالعزہ جدا ناباد اندر میرے نبی نے عبداللہ رکھے ہے جدو مکیوں واپس گئے سن مدینے تے سب کچھ چچا نے لے لیا حتیٰ کہ ماں نے پرانا جیا ٹاٹ سٹے ہے ایدے دو ٹکڑے کیتے نے ایک لک نال بن لیا ایک کندیاں تے رکھ لیا تے مدینے والے چل پہ پتا ہے نا مکے تو مدینہ 500 کلومیٹر تو زیادہ سفر ہے 6-7 گھنٹے بس اندر لگ دینے ہونتے روڈ بھی بہترین نے ہونتے گڑیاں بھی بہترین نے ہونتے اے سی بھی بہترین نے اسی بیٹھ بیٹھ کے تھک جانے ہیں او دو یاد آندہ ہے واہ نبی دیو یارو اینا پتھران تے چل دے سو اینا راستیاں تے چل دے سو کتے کھانا ملنا تے کتے نہ ملنا کتے پانی ملنا تے کتے نہ ملنا کتے تردیاں گرمی دی شدت دی وجہ تو بے ہوش ہو کے گر جانا ہوشانی پھر مدینے دا راستہ اختیار کر لینا اے نوجوانو حضرت نبی پاک دے یار نے جناب عبداللہ مدینے پہنچے نے تے کول پتہ کی ہے بس او ٹاٹ دے دو ٹکڑے نے جدے نال لکنو چھپایا تے کندیاں تے رکھے ہے مگر ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا فلا خوف علیہم ولا هم يحزنون وہ پھر قائم رہنے پکے رہنے ڈولے اللہ تعالیٰ دا فضل ہویا میں ان جدو گیا آج عثمان صاحب دال بھی ملاقات ہوئی اللہ تعالیٰ اس میرے بھائی دی محبت قبول فرمائے انہوں دی فرمائش انہوں نے ایک اور بھی فرمائش کی تھی میرے خیال ہے ادن نویں شیر تو ہم سنا دینے ہیں یہ بھی میرے اس پر آدھی فرمائش ہے خصوصی طور تے جدو گئے نا میدان احد دے اندر تے یاد آیا میرے نبی نے فرمایا سی احد آپ نے فرمایا نا احد میرے نال محبت کرتا ہے احد میرے نال محبت کرتا ہے تے میں احد نال
محبت کرنا تے ہمیں دل چ خیال آیا اود اللہ تینوں زبان دیندا تے سی پوچھ دے بھی میرے نبی دا چہرہ کیویں سی میرے نبی جدو چلدے سن تے کیویں لگدے سن او تو تے میرے نبی دی ایک ایک ادا ویکھی ہے نبی پاک دے صحابہ نے او دمدر بھی اپنی جاناں دے نذرانے پیش کیتے مگر دین تو واپس پلٹے نہیں اللہ سارے انو او ترتیب وکھا دے وے اللہ مکے بھی لے جائے مدینے بھی لے جائے ساڈا جڑا چاسی نے ایک باری لاہوروں بیٹھے تے 4 گھنٹے بعد انہیں آکھا جی آپا کراچی لینڈ کر رہے ہیں انہیں خراب ہو گیا دوجے تے بیٹھے وہ بھی 2 گھنٹے بعد انہیں کراچی لینڈ کر رہے ہیں میں جدے جانا سی تو بار بار کراچی لے آ رہے ہیں تیسری مرتبہ پھر سی الحمدللہ جدے پہنچے اور اللہ دے فضل مکہ مکرمہ اندر تے جہاز اندر بیٹھیاں نا اے چند اشعار میں لکھے دعا کرو اللہ اپنی بارگاہ اندر قبول فرمائے اللہ بار بار تو انہوں لے جائے کہہ دیو آمین سانو بیت اللہ چ بلامی مالکا مدینے دا دیدار کرامی مالکا مل کے پڑھ لو سانو بیت اللہ چ بلا مل کے کہہ لو سانو جنہ جنہ جانا ہے سانو بیت گال مکن لگی ہے سانو بیت اللہ چ بلامی مالکا مدینے دا دیدار کرامی مالکا مدینے دا دیدار کرامی مالکا جتھے سا دنیا نو چین ملدا دکھڑا سناما اوتھے جا کے دل دا بار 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 موقع اے لے آمی مالکا بار بار موقع اے لے آمی مالکا مدینے دا دیدار کرامی مالکا سانو بے کہو سانو بیت اللہ چ بلامی مالکا مدینے دا دیدار کرامی مالکا کرگا توافی اوتھ بھج بھج کے نال پیم زم زم راجی راجی کے کرگا توافی اوتھ بھج بھج کے نال پیم زم زم راجی راجی کے سعی صفا مروہ دی کرامی مالکا سعی صفا مروہ دی کرامی مالکا سانو بیت اللہ چ بلامی مالکا دن داوی منظر پیارا ہندائی پر رات دات وکھیرا نظارہ ہندائے دن دا بھی منظر پیارا ہندائی پر رات دات وکھیرا نظارہ ہندائے بوسا حجر اسود کرامی مالکا بوسا حجر اسود کرامی مالکا سانو بیت اللہ چ بلامی مالکا سانو نعرہ تکبیر شان مکہ مدینہ شان مکہ مدینہ حضرت مولانا قاری نام اللہ عثمانی صاحب ہو کے پاک آقا دے جد گر جا دل کردہ روز دے قریب مر جا ہو کے پاک آقا دے جد گر جا دل کردہ روز دے قریب مر جا جنت بقی دے وچ دفناوی مالکا جنت بقی دے وچ دفناوی مالکا مدینے دا دیدار کراوی مالکا روز وچ آقا دے دو یار لیٹنے ابو بکر عمر جرار لیٹنے روز وچ آقا دے دو یار لیٹنے ابو بکر عمر جرار لیٹنے ساتھ سانو ساتھ سانو ساتھ سانو اونا دا اتامی مالکا
مدینے دا دیدار کراوی مالکا ریاض الجنہ وچ نفل پڑھیے رو رو کے اللہ کو توبہ کریے گناہ ساڑھے سارے ہی مٹاوی مالکا مدینے دا دیدار کراوی مالکا دولتاں دے نال اوتھے کوئی نہیں جامدا اوہ جاوے جنو اللہ بلاوندا دولتاں دے نال اوتھے کوئی نہیں جامدا اوہ جاوے جنو اللہ بلاوندا عثمانی تے اے موقع پھر لے آویں مالکا عثمانی تے اے موقع پھر بگوی تے اے موقع پھر لے آویں مالکا مدینے دا دیدار کراویں مالکا سانو مل کے کہہ لو سانو بیت اللہ چ بلاویں مالکا مدینے دا دیدار کراویں مالکا